مقام عطا فرمائے. یعنی یہ سمجھو کہ خلفائے راشدین جناب صدیق اکبر پاک کی ذات کو گھڑ کے حضور مولا کائنات آپ کی ذات مبارکات تک اجرا 30 سال دا عرصہ ہے یہ خلافت راشد ہے. اور اس زمانے کے اندر میرے کریم آقا دے چاروں جڑے خلفاء گن انہاں چارے دی اتباع کرنا تے تابعداری کرنا یہ کوئی کہ دے اہل سنت چارے دی تابعداری کرنا یہ کہ سنی دی علامت پیارے محبوب کریم علیہ تحیت و تسلیم دے اے چارے یار انہاں دا زمانہ انہاں دا قول مبارک انہاں دا فعل مبارک انہاں دی زندگی دا ایک ایک لمحہ اسا کو کہیں بے دے کل پوچھن دی لوڑ نہیں. نبی پاک نے خود ضمانت عطا فرمائیے. میرے محبوب نے فرمایا اے جڑے میرے خلفائے راشدین میں نبی دے دین دی مخالفت نہیں کر سکدے بعد وچ آمن والو تساں انہاں دے طریقے دے اوتے اکھاں بند کر کے عمل کرے دے وجہ ہے لجپا نبی نے فرمایا تساں دنیا وچ بھی کامیاب ہوسو اور معاشر دے میدان وچ کامیاب ہوسو. سبحان اللہ. جب خلفائے راشدین دا طریقہ اتنی اہمیت والا طریقہ ہے لہذا خلفائے راشدین اے جلسے تے کانفرنساں اساکو دا ہر سال کرنے چاہیے. سال کے ہر مہینے کے اندر خلفائے راشدین اے عظمت دے جلسے کرنے چاہیے. سب پتہ چلے کہ خلفائے راشدین کون ہیں اور انہوں دا طریقہ کیا ہے. اللہ تبارک و تعالی نے محبوب دے صدقے جنہاں دے 30 سالہ خلافت راشدہ دے دور دی سنت ڈگری نبی پاک علیہ السلام نے خود عطا فرمائیے. اور دوسرا دسو جیدے متعلق ڈگری کہ ضمانت نبی پاک علیہ السلام عطا فرمامن کیا وہ نبی پاک دے خلفاء دے وچوں کوئی خلیفہ غلطی دے ہوتے ہو سکتے نہیں ہو سکتے کہ جنہاں دے متعلق جنت دی ڈگری قرآن نے عطا فرمائی اور جنہاں دی خلافت دے متعلق نبی پاک نے ڈگری عطا فرمائی. اور وعدہ رب ذوالجلال دا ہے فرمایا بعد اللہ الذین آمنوا منکم وعملوا الصالحات لیستخلفنہم فی الارض. فرمایا اللہ تبارک و تعالی دا وعدہ ہے انہاں لوگاں دے نال جڑے ایمان گنے توانے وچوں اے حاضرین دی جماعت اور نبی پاک دے غلام جڑے محبوب دے زمانے دے اندر حاضر تے موجود ہیں رب ذوالجلال نے انہاں دے نال وعدہ فرمایا توانے وچوں جڑے صاحب ایمان اور اچھے عمل کرن والے گن رب ذوالجلال نے فرمایا میں اللہ وعدہ پیا کرے نا کہ میں تو کو زمین دے اندر خلافت بھی عطا فرمیسا میں زمین دے اندر تو کو حکومت بھی عطا فرمیسا اور توری حکومت ایسی ہو سی کہ توانا دنیا دے ہوتے روپ تے دبدبہ ہو سی. امام راضی رحمت اللہ علیہ فرمیدن اگر تسا دیکھنا چاہو جس دور دے اندر روپ بھی ہے دبدبہ بھی ہے جس دور دے اندر دین اسلام دی سر بلندی ہے فتوحات دا جلہ دور ہے فرمائے دور اگر کوئی دیکھنا چاہتے تو محبوب دے 4/11 دا دور مبارک ہے کہ لجپا نبی نے پردہ اگرچہ فرمائے لیکن تاجدار صداقت نے دین اسلام دا جھنڈا تلے آمر نہیں دیتا بلکہ نبی پاک علیہ السلام دے طریقے دے ہوتے چل کے دین اسلام دے جھنڈے کو ہمیشہ بلند فرمائے سوئے. سبحان اللہ. اور نبی پاک علیہ السلام دے جڑے خلفاء کے انہاں خلفاء دے اندر ترتیب کیا ہے. جناب سیدنا صدیق اکبر پاک آپ کی ذات مبارکات کو گن کے حضور مولا کائنات آپ کی ذات تک 30 سال مکمل تامیہ سر ایمان امام حسن مجتبہ آپ کی ذات مبارکات دے ہوتے 30 سال مکمل آپ بھی خلیفہ راشد انہاں دے اندر ترتیب کیا ہے. خلفاء راشدین دے اندر نبی پاک علیہ السلام آپ دے خلفاء دی ترتیب کے لیے حضرات گرامی اس زمن دے اندر توارے میرے امام اعلی حضرت عظیم البرکت امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ آپ نے فرمایا فتاوی رضویہ شریف میرے سامنے موجود ہے یہ 28 جلد امام احمد رضا خان آپ رقم ترازن آپ نے فرمایا جری نیابت کلی ہے جی نبی پاک آپ نے پردہ فرماون تو بعد جیڑا خلیفہ بڑھن والا ہے نبی پاک علیہ السلام نے صراحتاً کہیں دی خلافت دا اعلان نہیں فرمایا اپنے زمانے دے اندر. میرے پیارے محبوب کریم علیہ تحیت و تسلیم نے صراحتاً کہیں دا نہ چاہ کے اپنے غلامہ دے کل بیعت نہیں کی تھی. نبی پاک علیہ السلام نے اپنے غلامہ دی مشورے دے ہوتے چھوڑے نبی پاک علیہ السلام نے اپنے غلامہ دے ہوتے چھوڑے. ہاں نبی پاک علیہ السلام نے تعیین نہیں فرمائی لیکن حضور مولا کائنات آپ فرمائے دی ہاں لجپا نبی نے اپنے غلامہ کو بغیر راہ دے بھی نہیں چھوڑیا. لجپا نبی نے اپنی حیات